دکھ ماما نو سنائی دینے دکھ پیوان نو سنائی دینے کنو سناوا میری ماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں کملی والے کعبے بلوے کے رو کے عرضاں کر دے رہے انما اشکو بسی و حزنی الاللہ عرض کی تھی کعبے والے تینوں دکھڑے سناونے آیا کملی والے نہ بادویں تو پڑھ کے سینے لا لے آؤ کہنے لگے بھتیجی چپ کر جاؤ نہ تیرا بدلہ لے آیا ہوں راوی لکھدا میرے نبی نے چاچے دے بازو چھوڑا دیتے ہیں فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج کوئی بابا نہیں آج کدے ماں زندائیوں دی نکران جو بیٹھے نہ روندا آج کدے باپ زندائیوں دا لوگی یتیم سمجھ کے نہ مار دے آج میری ماں بھی کوئی نہیں باپ بھی کوئی نہیں میاں صاحب فرما دینے اے باغاں دے بچ ہریل توتا اے پھر دا ڈالی ڈالی جنہ باغاں دے اے مرجن مالی پھر ربیو نا داؤ اللہ رب العزت نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمایا میں تہاڈا رب میں تہاڈا پالنہار میں تہاڈا پروردگار حکمن وصیت کرنا کہ جدو بھی عبادت کریا جے میری ہی کرے آجے اور میری عبادت دے بعد جڑا سارے تو اہم کم کرنا ہے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو حافظ جمیل صاحب نے انہ برادران نے ظفر صاحب نے اور انہ دے دیگر تمام اہل خانہ نے اس محفل دا انعقاد کیتا اخراجات کیتے اوپر لکھوایا کہ والد گرامی دے اشال ثواب لی محفلے تے کیا انہ اپنے ابو تے احسان کیتا ہے ہرگز نہیں بیٹا اپنی ماں دے قدم دبا کے کہے کہ امی آج جڑے میں قدم دبا رہا اے میں تہاڈے تے احسان کر رہا اس طرح نہیں ہوندا تو اولاد دا کوئی احسان بھی اپنے ماں باپ تے نہیں ہوندا چاہے اولاد کتنی بھی ماں باپ دی خدمت کر لوے پھر رب قرآن اچھ بار بار کیوں فرما رہا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے باپ تے احسان کرو کیڑا احسان جڑا اولاد دا اپنے ماں باپ تے ہوندے ایک نوجوان ایک مائی وڈیری نو کندھے تے بٹھا کے کعبے دا طواف کر رہا اس نوجوان نو کسے دسیا کہ آ جڑے بابا جی تیرنا طواف کعبہ کر رہے اس صحابی رسول نے حضرت عبداللہ بن عباس نبی پاک دے چچا دے بیٹے نے حبر الامہ اس امت دے بہت بڑے عالم سب تو بڑے عالم اس نوجوان نو خیال آیا کہ اتنے فقیہ صحابی نے مسئلہ نہ پوچھ لواں انہیں عرض کی تھی حضور آ جڑی کندھیاں تے مائی بیٹھی اے میری ماں ہے میرا گھر مکے تو 6 میل دور ہے اج میں گھر گیا تے میری امی نے فرما بیٹا میرا دل کر دا میں کعبے دا طواف کر کے آواں عرض کی تھی حضور میں ماں نو کندھیاں تے اٹھایا تے عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہ گرم پتھراں دے تے گوشت دا ٹکڑا رکھیے تے او بھی کباب بن جائے 6 میل انہاں گرم پتھراں تے ماں نو اٹھا کے لے کے آیا پاؤں چ چھالے پہ گئے کعبے دا طواف بھی کندھیاں تے کھڑا کرا رہا میں پوچھنا اے بے کہ میں اپنی ماں دا حق ادا کیتا کہ نہیں حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہما نے فرما بیٹا تو سارے حقوق دی گل کر رہے ہیں انہیں عرض کی تھی جی تو آپ نے فرمایا کہ سن میرا فتوہ فرمایا تینوں جنم دیوان لگیا جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سننا انہاں چو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا فرمایا تیرے بچپن چ جڑا تیری ماں نے تینوں دودھ پلایا سی نا اس دودھ پلاون دے ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا کوٹلی لوہاراں الجنت میرج حال چ حافظ صاحب دے بلاواں تے آن والے ہو ماں دی تے ایک گھڑی دا بھی بندہ بدلہ ادا نہیں کر سکدا باپ دے پسینے دے ایک قطرے دا بدلہ بھی ادا نہیں ہوندا تے پھر احسان کون کرے وہ کیڑا احسان جڑا رب ساڈے کولوں تقاضا کر رہا ہے کہ اپنی ماں تے باپ تے احسان کر در اصل ہو سکدا سی کہ اسے پتر نو خدمت کر کے تے ذہن چ خیال ہوندا کہ میں اپنی امی تے ابو تے ہورے احسان پہ کرنا اللہ نے قرآن چ فرمایا حل جزاء الاحسان الا الاحسان فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے
عربی دے اندر کہندے نے کہ الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوندا ہے۔ اللہ تے رسول تو بعد انسان تے سب تو زیادہ احسان یا دی ماں دے نے تے یا دے باپ دے نے۔ اللہ فرماندا ہے خدمت کر کے احسان نہ جتلاویں، تیرا کوئی احسان نہیں، تو تے اجے اپنے ماں باپ دے احسانات دے بدلے پیا دینا ہے، نہ انہاں دے بدلے دیتے جانے، نہ کوئی تیرا احسان ہونا۔ خدمت کری جا تے بھولی جا، بس سمجھی میں اپنے ماں تے باپ دے احسان دا بدلہ پہ ادا کرنا۔ میری ملت نوجوانوں، آئیے قرآن دا مطالعہ کیجئے۔ قرآن پاک چ اللہ کنے مٹھے جے انداز نہ ماں باپ دا بار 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 تذکرہ فرما رہے۔ پڑھیے قرآن۔ میں نے پتہ رات دے 1:30 بجے بندہ سبحان اللہ کہن جو گریندا نہیں، پر سچی بات ہے کہ حقیقت ہے کہ تہاڈا میں سمجھنا کہ بڑا حوصلہ ہے، تسی اس وقت تک بھی بیٹھے ہو۔ سیالکوٹ والوں دا مزاج کچھ ہو رہے، باہر شہرہ وچ اسی لاہور یا فیصل آباد کسی ہور پنجاب وچ چلے جائیے کسی شہر وچ، اور رات ماشاءاللہ سحری تک بھی بیٹھے رہندے نے، بیٹھے تے سیالکوٹ والے بھی رہندے نے، پر میرا خیال ہے کہ جنی جلدی محفل ختم ہو جائے اتنا ہی بہتر ہوندا ہے، تاکہ لوگ آرام بھی کر سکن اور ذوق بھی برقرار رہے۔ اپنا تے نال دے دا ہاتھ چوکے نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے۔ اے بیکھو بلا کنے نہیں ہاتھ چکے، نال دا بلیوں نو سہارا کرا کے نا جگاتے ہلا کے بولو سبحان اللہ۔ یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اپنی امی نال حج کر کے آئے، ہن جڑا اس تو اچھا بولے سارا ٹبر رمضان شریف مدینے گزار کے آئے، ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آپ آوے، تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے انہوں جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے۔ ان سنو قرآن، اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا دون إلا الله وبالوالدين إحسانا فاعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا أن اشكر لي ولوالديك وإليّ المصير۔ پروردگار نے بار بار فرمایا اپنی ماں تے باپ تے احسان کرے آج۔ پروردگار نے ارشاد فرمایا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ پروردگار نے کدرے ارشاد فرمایا اپنی ماں نو جھڑک نہ ماری، اپنے باپ دے سامنے اونچا نہ بول بیٹھی۔ اللہ نے فرمایا اف لکم، فرمایا کدرے اف بھی نہ کہہ لویں، فرمایا ولا تنہرہما، انہاں نو کدرے جھڑک بھی نہ ماری۔ عرض کی دیا اللہ ماپیاں نال کیویں بولنا ہے، اللہ نے بولن دا انداز بھی قرآن جا فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا کریما۔ اللہ نے فرمایا ماں پیانل کریم لجنل گل کرنی ہے۔ عرض کی دیا اللہ کریم کنو آنکھ دینے، اللہ نے رجا فرمایا یا ایوہ الانسان ما غرک بربک الکریم۔ اللہ نے اپنی باری آئی فرمایا پہ رب کل کریم، اپنے یار دی باری آئی فرمایا انہو لقول رسول کریم، فرمایا میں بھی کریم، میرا یار بھی کریم ہے، فرمایا انہو لقرآن کریم، فرمایا میرا قرآن بھی کریم ہے۔ جب ماپیاں دی باری آئی فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا کریما۔ فرمایا جی میں تے میرا یار تیرے تے کریمہ ماپیاں لیے جو تو کریم ہو جاؤ، مت کدرے ماں نو جھڑک مارے، مت کدرے باپ دے سامنے اچھا بولے۔
ہے اللہ فرماتا کدھر انہاں دا کلیجہ ہی نہ پھٹ جائے تینوں پتہ ہی نہیں تیری ماں نے تیرے واسطے زندگی دیا کتنی قراتاں جا کے گزاری ہیں اج پتر جوان ہوئے تے شاہ جی کہندا ابو جی تساں میرے لئے کیتا کیے تے باپ نو ہارٹ اٹیک ہو جاندا کیوں باپ نو خیال آندا پتر تیرے پیچھے میں جوانی پردیساں جو گزار دیتی ساری جوانی تباہ کر چھڑی تیرے واسطے تے پتر پوچھا دا ابو جی تساں میرے واسطے کیتا کیے اس باپ نو پھر کلیجہ پھٹ دے میری ملت دے نوجوانوں اج ماما ردیاں تے باپ کرلان دے میں حافظ جی دا شکر گزار کہ نہ میں نے موضوع دیتا کہ چلو اتنے نوجوانوں نے میں اپنا پیغام سناما دا موقع مل گئے ماما آکے کہن دیا آسی صاحب تویز لکھ دیو کو وظیفہ دیو میرا پتر میں نے بلاندہ نہیں اس ویلے میں سوچی پہ جانا کہ یار وہ کیسا پتر جڑا ماں نو بلاندہ ہی نہیں تے ماں کے کہن دیا آسی صاحب کو وظیفہ دیو میرا پتر میں نے نہیں بلاندہ جھلیا تو تے اپنی ماں نو بلاندہ ہی نہیں جے بول پویں تے اتنا برا بولنا ہے کہ ماں دی اکھ چ اتھرو ہی آ جاندے نے پر جس نبی تو کلمہ پڑھے ہے نا اس نبی نے فرمایا کدے میں محمد دی ماں بلاوے نا فرمایا میرا دل کردہ میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں فرمایا کدے میری ماں بلاوے پر اج کتھو لے کے آواں آواز جڑی محمد نو محمد کہہ کے پکارے فرمایا کدے ماں میری ہوئے تے آواز دے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں میری ملت دے نوجوانوں اج میں تانوں ماں تے باپ دونوں دی شان سنانی ہے کہ جے رسول اللہ نے ماں نو عظمتاں دتیاں نا تے باپ نو کیسی شاناں دتیاں نے اے تو ہاڈے قریب ہے تے کوئی کالونی ہوئے تے کوئی 10 مرلے دا پلاٹ خریدنا ہوئے نا یا لاہور کسے کل ڈی ایچ ایچ 10 مرلے دا پلاٹ ہوئے تو لوگ کہندے نے بندہ کروڑوں پتی ہے یہ کل 10 مرلے دا پلاٹ ہے وہ یار جدے کل 10 مرلے دا پلاٹ ہوئے بندہ بڑا امیر ہوندہ ہے وہ تیری تے میری امی کے نہیں کو امیر ہو جدے قدمت تھلے ساری جنت ہے میری تقریر تے آج سبحان اللہ نے کہنا جڑا امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاندہ ہے اے ہونے وانڈ ہو جانی ہے یار زمین ساری کٹھی کر لی نے کائنات جنت ایک انچ دے ٹکڑے دے برابر نہیں ہو سکتا تے او ماں کی نہیں امیر جدے قدمہ تھلے ساری جنت ہے پر گالے تھے مکی نہیں او 10 مرلے دے پلاٹ والا بندہ نہیں مانتے جدے قدمہ تھلے جنت ہوئے او مائی کے نہیں امیر ہے پر کدے غور کیتا ہی ایڈی امیر مائی روٹی ساڑھے ابو دی پکاوے کپڑے ساڑھے ابو دے دھوے اور جتی ساڑھے ابو دی پالش کرے تے قدم ساڑھے ابو دے دباوے اور یار تیری تے میری ایڈی امیر ماں جیڑے بابے دیا نوکریاں کر دیوں بابے دی کنی کو شان ہوئے گی اور جدیاں ماں بھی نوکریاں کرے اس بابے دی کنی کو شان ہے الف لامیم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک پورا قرآن پڑھ کے ویکھ لو رب نے قرآن چ ماں دیاں شانہ تے بڑیاں بیان کیتیاں پر قرآن چ رب نے کدھر ماں دی قسم نہیں اٹھائی پر جدو آئی نا بابے دی واری تے اللہ نے قرآن چ فرمایا ووالدیم وما ولد اللہ فرماندہ میں نو قسم والد دی میں نو قسم باپ دی یا اللہ تو تے لم یلد ولم یولد شان والا ہے تیرا تے باپ ہی کوئی نہیں تے قسم کی دی چکنا ہے اللہ فرمایا میرا تے باپ کوئی نہیں پر میں تیرے باپ دی قسم چکے دسنا چاہنا ہے سو ابو دا حیا کریے دا رب بھی حیا کردہ ہے ابو دا حیا کری ادا رب بھی حیا کر دے اجو نہ پترہ کلو پچھو وہ جنہ دا باپ ٹر گئے اجو اس کلو پچھ جدی ماں ٹر گئی نہیں تے کوٹری لوہارا والے ہو عید والے دن ویکھیو جدو کدے عید آوے تے ویکھیو سارا زمانہ نوے کپڑے پا کے عید بناندہ ہوں دے پر جنہ دی ماں تے باپ ٹر جائے نا وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں جاندے وہ قبرستان جاندے نے لوگ عید بناندے ہوندے نے تے قبرستان چ کوئی ماں دی قبر تے بیٹھ کے روندہ ہوندا ہے کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندہ ہوندا ہے اور ماں پیان دی قدر پچھنیاں تے عید والے دن انہاں کولوں پوچھی جڑے قبرستان روندے ہوندے نے لوگ قبرستان تو ڈردے نے کہ گزردے لوگاں نو رات نو ڈر لگدا ہے پر جدوں ماں یا باپ قبرستان ٹر جائے نا پھر قبرستان چو ڈر نہیں لگدا انج لگدا ساریاں رحمتاں تے خوشیاں قبرستان ٹر گئیاں جویں سارا کچھ ہی قبرستان ٹر گیا ہے عارف گڑھی رحمت اللہ علیہ فرماندے نے عید والے دن اے رون دیا چھڑی کے ٹر گیوں دے سے پر آئے مڑ مڑ عیداں آن محمد
اے جان والے نہیں آئے بھائی مڑ مڑی نہ آن محمد اے جان والے نہیں آئے ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دی پیشانی جو خون نکلے آؤ کملی والے روندے کعبے چھ آگئے سارا دن میرے آقا کعبے والے بیس کے روندے رہے نالے عرضہ کر دینے کعبے والے آؤ دکھ ماما نو سنائی دینے دکھ پیوہ نو سنائی دینے تینوں سناوا میری ماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں کملی والے کعبے والے کے رو کے عرضہ کر دے رہے انما اشکو بسی و حزنی الاللہ عرض کی تھی کعبے والے تینوں دکھڑے سناؤنے آیا نوجوانو شام دا بیلا چاچا امیر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی امیر حمزہ فرمان لگے رونی کیوں ہیں کہن لگی اج کعبے کھلو گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھے کیوں روندا ہے کہن لگی سنے ابو جہل نے مارے آئے چاچے دا خون کھلیا جا کے ابو جہل دے سر کماؤ نہ ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نہ بادویں دا پڑھ کے سینے لا لے آؤ کہن لگے بھتیجی چپ کر جاؤ نہ تیرا بدلہ لے آیا ہوں روی لکھدا میرے نبی نے چاچے دے بازو چھوڑا دیتے ہیں فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج کوئی بابا نہیں آج کدے ماں زندائیوں دی نکران جو بیٹھے نہ روندا آج کدے باپ زندائیوں دا لوگی یتیم سمجھ کے نہ مار دے آج میری ماں بھی کوئی نہیں باپ بھی کوئی نہیں نیازہ فرما دینے اے باغاں دے بچ ہریل توتا اے پھر دا ڈالی ڈالی جنہ باغاں دے اے مرجن مالی پھر ربیو نا داو والی اے جنہ باغاں دے مرجن مالی پھر ربیو نا داو والی اے ماں مرے تے اے ماں پہ مکین دے تے پیر مرنے بیڑا ویلا تے باپ مرے محمد بخشاؤ کہ مک جادا جے میلا اے باپ مرے تے محمد بخشاؤ بھائی مک جادا جے میلا میری ملت دے نوجوانوں باپ مرے تے محمد بخشا مک جاندا جے میلا انہاں کول پوچھ جنہاں دے ٹر گئے لوگ واقعی کہندے نے مک جاندا جے میلا کون دے والی نے جدوں ماں نو شانہ دتی میں 25 سال ہو گئے الحمدللہ خطابت کر دیا 26واں شروع ہون لگا جنوری شاہ جی حافظ جی میں انہا 25 سالہ چ پوری دنیا آخری نکر تک دنیا پھر کے آیا میں 25 سالہ چ ویکھے کہ جس بھی عظمت والے بندے نو میں ملیا نا چاہے وہ عالم دین ہوئے نعت خواں ہوئے نقیب صاحب ہون خطیب ہون سیاستدان ہوئے وزیر ہوئے وزیر اعظم گورنر کوئی فیکٹری دا مالک بڑا دولت مند کوئی شہرت والا عزت والا فضل والا میری عادت ہے کہ میں پوچھنا کہ بیلیا اے مقام کتھوں لیے میری ملت دے نوجوانوں میں جدو بھی کسی عظمت والے نو پوچھے نا مقام کتھوں لے آئی 25 سالہ کسی ایک بندے بھی اے نہیں آکھیا کہ آسی صاحب ایتھے میں اپنی محنت نال پہنچے ہیں منو 3 جواباں چو ایک جواب ملے کسی نے آکھیا آسی صاحب میری ماں دی دعا ہے
کسے آکھیا میرے ابو دی دعا ہے تے کسے آکھیا میرے مرشد دی دعا ہے. محنت دی گل میرا 25 سال چ کسے نے کیتی. حافظ جی نو پوچھ لو، شاہ جی میرے کول بیٹھے جنہیں نات خواہ میرے دائیں پہ بیٹھے نے سارے جنہ دے لوگ اشتہاراں تے روز نام لکھ دینا، جنہاں نو تسی کہندے ہو کہ بڑا مشہور کدھر او لے کر کے پوچھ لیو کتھوں مقام لے آئی، وہ کہے گا میرے امی دی دعا، میرے ابو دی دعا یا میرے مرشد دی دعا ہے. اے تسی محفلہ تے جاندے ہو تے ایک نعرہ لگ دے، اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید. اس زمانے چ محسن صاحب انے ولی نے تے نعرے فرید دی کیوں لگ دے نے؟ سبحان اللہ کر جا کے بولو بھائی، انے ولی نے زمانے تے نعرے فرید دی کیوں لگ دے نے؟ جاؤ جا کے اج بھی پاک پتن بابے فرید دی قبر تے مراقبہ کر کے پوچھو بابا جی اے مقام کتھوں لے آجے تے اج بھی قبر چو آواز آوے گی پلا ہوئے میری ماں دا. او ماں جنے آکھیا سی فرید نماز پڑھیا کر تے بچپن چ آکھیا امی نماز پڑھیے کی ملدا ہے؟ ماں نو پتہ سی انہوں شکر پسند ہے. امی نے فرمایا پتر نماز پڑھیے رب شکر دیندا ہے. اذان دی آواز آئی تے آکھیا امی نماز پڑھیے. امی نے فرمایا تو وضو کرتے میں مسلح بچھاواں. او وضو کر رہے ایڈی سیانی ماں انہیں شکر دی پوڑی بنا کے نا مسلح دے نیچے رکھ دیتی. فرید نماز پڑھ کے سلام پھیری تے آکھیا امی شکر تے نہیں ملی. امی فرما لگے پتر جو نماز پڑھیے نا تے شکر مسلح دے نیچے رکھ دیندے نے. آپ نے مسلح چکیا، شکر دی پوڑی نکلی، کھادی لطف آیا. اگلی اذان دی آواز آئی پھر آکھیا امی نماز پڑھیے. امی فرمایا تو وضو کر میں مسلح بچھاواں. پوڑی بنا کے رکھی. اس ماں دی عظمت نو میں سلام کراں تے بے شمار ہی کراں. اور جنہیں شکر دیاں پڑیاں کھلا کھلا کے پتر نمازی بنا لیا، نمازی بنا لیا. جدو بابا فرید پکے نمازی ہو گئے نا، پکے پکے پکے. رمضان شریف تسی جانتے ہو نا مسجد تے جتیاں چ بھی جگہ نہیں ملتی، پر جس دن عید دا دن آندا ہے نا تے او سارے نمازی کتھے گئے؟ یہ دا مطلب ہے پکے نہیں سن، پکے نہیں سن. شاہ جی ایک میرے بزرگ ہوندے سن، بڑا پیار فرما دے سن، کہندے سن آسی صاحب ساڑھے زمانے چ مسجداں کچیاں ہوندیاں سن پر نمازی بڑے پکے ہوندے سن. ہن مسجداں پکیاں ہو گئے، نمازی کچے ہو گئے. بابا فرید جدو پکے نمازی ہو گئے نا تے ایک دن بارو کھیل کے آئے تے آپ ہی نا مسلح بچھا کے تے نیت کرن لگے. امی ویکھ کے فرما لگی وے فرید وضو تے کر لے. آکھے امی وضو تے بارو کر کے آیا کر کے آیا. ادھر فرید نے مسلح بچھا کے نہ تے نماز دی نیت کر لی. نوجوانوں ادھر ماما نے بھی مسلح بچھا لیا. اما سجدے جے کہن لگی اللہ اج ماں دی عزت رہ جائے، اج شکر نہ ملی میرے فرید دا دل ٹوٹ جانائی. عرض کیتی اللہ اج ماں دا راز رکھنائی، عرض کیتی اللہ جو ماں دیاں لاجاں رکھنیاں نی. عرض کیتی اللہ اج شکر نہ ملی میرے فرید دا دل ٹوٹ جائے گا، میرا فرید کدھر بے نمازی نہ ہو جائے. مولا میری لاج رکھنی. ادھر ماں سجدے چ رو رہی، ادھر فرید نے مسلح چکیا، نیچے شکر دا دریا پہ چل رہا ہے. آواز دے کے آکھے اماں جی آکی ہے. اماں نے خیال آیا اور شکر کوئی نہیں. اماں نے آکے بیٹھے دریا پہ چل رہا ہے. سینے لا کے متھا چم کے فرمان لگیاں فریدہ اگے میں رکھ دی رہی ہاں اج او نہ رکھی. اگے میں رکھ دی سا اج سائیں آپ رکھیے. زندہ باد حق فرید یا فرید، حق فرید. زندہ باد زندہ باد. بسم اللہ بیٹا زندہ باد. ان بولو سبحان اللہ. پتہ لگ گیا پاویں فرید ہی ہوئے، پچھے دعاواں ماں دیئے نے. میں نو او بخارے دی ماں یاد آگی. بخارہ شہر وچ نا نوجوان بچی دی شادی ہوئی. ہر عورت دی طرح انہیں بھی عرض کیتی یا اللہ ایک پتر دے دے. سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سے آنے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے.
نبی بھی رب تو پتر منگتے رہے. انہیں عرض کی یا اللہ مینوں پتر دے دے, جے پتر دے گا تے ایسی وہ کملی والے دی دیوانی سی نا, کہنے لگی نام ہی محمد ہی رکھا گی تے تیرے محمد دے دین دا عالم ہی بناوا گی. اللہ نے بڑا سونا جا لال عطا کیتا. حافظ جی بڑے چاواں نال ماں پہ پالے, پر جدو بچہ ٹرن پھرن دے قابل ہویا نا تے ماں نے ویکھیا غور کیتا اے ٹھوکراں کھا کھا کے ٹھیڈے کھا کے ڈگ دے سارے نے, پر اے تے بار بار ڈگ دے. ماں نے غور کیتا تے ماں دا تے کلیجہ ہی نکل گیا. پتر پیدا تے ہو گیا پر نبینہ پیدا ہوئے, اکھاں ہن پر نور کوئی نہیں, پیدائشی نبینہ پیدا ہوئے. مصلی بٹھا کے کہنے لگی میں جدا نہیں سی منگیا, رو کے کہنے لگی میں جدا نہیں سی منگیا, میں تے منگیا سی پتر دے میں گا, نبی دے دین دا عالم بناواں گی. عرض کر دیا اللہ کھاں چ نوری کوئی نہیں, ساری زندگی ٹھیڈے کھا کے ڈگدا رہے گا. یا اللہ دنیا دا محتاج رہے گا. اما رو کے سجدے چ کہنے لگی یا اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمدیاں اکھاں دا نور دے دے. روندیاں روندیاں ماں دی اکھ لگ گئی. ایک سونا جا بابا خواب جی آیا, فرمایا بیٹی سر چک لے, اللہ تیرے پتر دی اکھاں دا نور دے دیتا. عرض کیتی بابا جی تسی کون ہو؟ فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ. اماں نے اٹھ کے وے گیا پتر دی اکھاں دا نور آ گیا. اے اوہی بچہ ہے جنہوں نبی دی 6 لکھ حدیث زبان یاد ہے. اج دنیا جنہوں امام بخاری کہندی پتہ لگیا پاویں ولیاں دا امام ہوئے تے پاویں محدثین دا امام ہوئے, پچھے دعاواں ماں دی گئی, پچھے دعاواں ماں دی گئی. میری ملت نوجوانوں حاجت ہوئے گا نا اس سال, اللہ سارے توفیق دے وے. تے سیالکوٹ ایئرپورٹ تے جا کے کھلو کے جڑا حاجی آوے انہوں پوچھو حاجی صاحب مبارک ہوئے تے او حاج تو بعد جڑا توانو سعودی عرب والے سرٹیفکیٹ دیتا ہے کہ حاجی صاحب توڑا حاج قبول ہو گیا ہے, تے اے توانو سی سند دینے آتے سرٹیفکیٹ دیتا ہے کہ توڑا حاج قبول ہے, ہوں تو سی حاجی صاحب ہو گئے ہو. انہوں نے پوچھو لو سعودی عرب انہوں دیا زندگیاں دعا بھائیاں دیا گزر چلیاں, انہوں نے پوچھو کوئی سعودی عرب والے حاج تو آئیے تے کوئی سند دیندے نے, کوئی سرٹیفکیٹ, کوئی گارنٹی. میں الحمدللہ پچھلے سال حج کرن گیا, میں لوگوں نے ویکھیا تھے لاشاں بکھریاں, پیاس نہ لوگ مر گئے, گرمی نہ مر گئے, اتنا مشقت دا حج, پر آن لگیا گارنٹی کوئی نہیں کہ قبول ہے کہ نہیں. یہ دا مطلب ہے کعبے گیا حج ہو رہے قبول ہوئے یا نہ ہوئے. پر مدینہ دے والی نے فرمایا سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھ کے مسکرا دیا کر, رب تینوں قبول حج دا ثواب عطا کرے گا. اور تسی بولے ہی نہیں سبحان اللہ یار. بھائی کعبے گیا گارنٹی کوئی نہیں کہ حج قبول ہوئے یا نہ ہوئے, پر سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھ محمد نے گارنٹی دیتی ہے رب قبول حج دا ثواب عطا کرے گا. ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 باری ویکھے میرے کریم نے فرمانو 2 حجاں دا ثواب. ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا ابو نو روز 3 باری ویکھے میرے کریم نے فرمانو 3 حجاں دا ثواب. باروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 باری ویکھے, فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو, میرے رب دے گھر کوئی گھاٹا ہے؟ فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر, رب 100 حج دے ثواب عطا کرے گا. تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر. اس نوجوان دی گل نہیں جڑا چوکاں چ کھلو کے ساری رات یارانہ ہوٹلیں کرے تے تکے کباب کھاوے, ادھی رات ویلے گھر آوے تے ابو پوچھے کتھوں آیا ہے, تے ابو نے جو گھری پا کے ویکھے کہ ابو بیچارہ اگلی رات پوچھا ہی نہ کتھوں آیا ہے. اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے, کیا پوچھتے ہو درد کہاں ہوتا ہے, ایک جگہ ہو تو بتاؤں یہاں ہوتا ہے. سارا معاشرت پہ دکھ دے. میری ملت نوجوانوں, کریم آقا علیہ السلام نے تو باپ دی عظمت بیان کی تھی نا, اتنے سینکڑوں نوجوان بیٹھے ہو, ایک بچہ بھی بنو نوجوان کوئی وچ کہہ سکتے توڑے پورے مجمع چو آسی صاحب میری جیب وچ گارنٹی کارڈ یا سند دے میں ابو کو لکھوا کے لے آئے, یا میرے والدہ نے میں نے دسیا تیرا رب تیرے تے راضی ہے. گارنٹی کس کو رب راضی ہے کہ نہیں, پر ایک گارنٹی میرے نبی دیتی جے,
کیونکہ ساڈے کول پیمانہ کوئی نہیں کہ میں تول کے ناپ کے گن کے دسی رب کنا کو راضی ہے. پر میرے نبی نے جڑا فرمایا نا، امام بخاری نے اپنی کتاب الادب المفرد اندر جڑی احادیث لکھیاں انہاں دا مفہوم عرض کر رہا. میرے نبی نے فرمایا رضا الرب فی رضا الوالد. حضور نے فرمایا جے تیرا دل کرے ویکھاں رب راضی ہے کہ نہیں، فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھیا کر، جے ابو راضی ہے سمجھی خدا راضی ہے. ابو دی رضا وچ خدا دی رضا ہے. نال ہی میرے نبی نے فرمایا جے ابو ناراض ہے تو سمجھی خدا ناراض ہے. ایک باری سارے اپنے اپنے گھرے بانا چ نوجوان جہاتی پا کے ویکھو کہ تیرے ابو ناراض تے نہیں. لکھ وار نمازاں پڑھ پھردا کوٹلی لوہاراں دی گلی چ ہوے تے گھر وچ امی تے ابو راضی ہون، سمجھ مدینے والا بھی راضی ہے تے عرشاں والا بھی راضی ہے. تے پھردا مدینے دی گلی چ ہوے تے گھر چ وڈیرے روندے ہون، نہ مدینے والا راضی تے نہ عرشاں والا راضی. جے تو چاہنا کہ تیرا رب تے رسول تیرے تے راضی ہو جائے تے کلیہ بڑا سوکھا ہے. اپنے بیڑے چ اپنی امی تے اپنے ابو نو راضی رکھیا کر، انہاں دی رضا وچ گم ہو جا. کون ہے دیوالی تشریف فرماتے ایک نوجوان میرے نبی دی بارگاہ آیا، آ کے عرض کردہ اے عدل تے انصاف والے نبی، میں تہاڈی عدالت وچ ایک مقدمہ پیش کرن آیا. حضور نے فرمایا جی بیٹا بولو. ان اللہ یأمر بالعدل والاحسان، اللہ عدل تے احسان دا حکم دیندا ہے، میں عدل کراں گا. فرمایا بیٹا بولو مقدمہ کی ہے، کدی شکایت؟ ایف آئی آر کران واسطے آ گیا تے انہیں عرض کیتی یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا ہے. انج کر کے میرے نبی نے اسے نوجوان ول ویکھیا، محمد دی بارگاہ چ ابو دی شکایت؟ میں تے باپ دیاں شاناں دسن آیا سا، میری بارگاہ وچ باپ دی شکایت لے کے آگے. حضور نے فرمایا جی بیٹا دسو کی شکایت ہے؟ انہیں عرض کیتی یا رسول اللہ میں جوان ہو گیا، بیوی بچے والا، کاروبار کرنا، پیسے کمانا، پر ابو جی میری کمائی چ کچھ پیسے رکھ لیندے نے تے میرا گزارا نہیں ہوندا. ابو نو سمجھاؤ کہ میرے کو پیسے نہ منگیا کرن، میں اپنے بچے پالاں کہ ہن ماپیاں نو پالاں. میرے ابو نو بلا کے سمجھاؤ. آئی سوال ہے جڑا کئی نوجواناں دے اج بھی دلاں دے وچ کہ میرے ابو نو میں کما کے دینا، ہورے میں نہ دیواں تے ابو دا کی بنے. 1500 سال پہلے اے شکایت لے کے نوجوان میرے نبی دی بارگاہ آیا. حضور نے فرمایا صحابہ اس نوجوان دے ابو نو کون جاندا ہے؟ ایک صحابی اٹھ کے کھلو گیا، عرض کیتی یا رسول اللہ مدینے تو دور انہاں دا گاؤں ہے تے اے سید عالم صلی اللہ علیہ وسلم میں انہاں دے ابو نو جاننا، بڑے وڈیرے جے بابا جی نے. حضور نے فرمایا جاؤ تے بابا جی نو جا کے کہو کہ تانوں کملی والے مدینے بلا رہے نے. صحابی نے جا کے دروازہ کھڑکایا، بابا وڈیرا لاٹھی پہ ٹیکے تے او دی کمر جھکی تے پسینہ پہ وگے. لاٹھی ٹیک دا بابا باہر آیا. صحابی رسول نے فرمایا بابا جی تہانوں مدینے کملی والے پہ بلا دینے، تسی میرے وال ویکھنا مڑ کے نہیں ویکھنا. کچھ نہیں ہو گیا، حضور دا ذکر کر رہا، میں حدیث پاک دا مفہوم سنا رہا، تسی میرے وال ویکھو بھائی. رسول کریم علیہ السلام دی بارگاہ اقدس وچ بابے دی حاضری دا ویلا آ گیا. اے کسے دا عمرے دا ٹکٹ نکلے نا تے اوپر روندا ہے. تساں ویکھیا نا حج دی درخواست منظور ہو جو تو دیگاں پکا کے بندا تے مٹھائیاں مندا تے نالے روندا ہے. لوگ پوچھن رونا کیوں ہے تو کہندا ہے خوشی دے آنسو نے مینوں کملی والے بلایا ہے. او سچی دسیو ال جنت میرا جہال ہون والے ہو. او 1500 سال بعد جدا عمرے دا ٹکٹ نکلے انہوں تے کملی والے بلایا تے جدا بوہا کھڑکا کے کوئی آکھے چل تینوں کملی والے پہ بلا دینے، او دے چاواں دا کی عالم ہوئے گا. آل رسول نسل رسول خون بطول عظیم ثنا خان جناب سید زبیب شاہ صاحب تشریف لے آئے. میں آپ نے خوش آمدید کرنا. بس میں شاہ جی دا انتظاری کر رہا سا کہ شاہ جی آ جانتے میں گل مکمل کروں، پھر وہ تشریف لے آئے. میں بس ہون 2 منٹ چ گل مکمل کر رہا ہوں. رسول کریم علیہ السلام دی بارگاہ وچ اس بابے نو جا کے حکم دیتا گیا کہ آجا تینوں کملی والے بلا رہے. بابے دیاں چیخاں نکل گئیاں. سیالکوٹ دی اپنی تے تہاڈی پنجابی زبان وچ آکھاں تے بابا پاؤندے پیری مدینے والی ٹر پیا. نالے پنڈ دیاں گلیاں چ لاٹھی ٹیک داوے تے نالے لوگاں نو آکھے لوکو ویکھو میرے بختاں تے ناز کرو، او جنوں رب عرشاں تے بلا کے ملدا جے اونے مینوں بلایا جے، مینوں کملی والے بلایا جے. بسم اللہ شاہ جی، بسم اللہ شاہ جی.
گرامی قدر حضرات رسول عربی دی بارگاہ چو بابا آیا تو مسجد نبی دی چوکھٹ پڑھ کے کہنے لگا السلام علیکہ یا محمد، السلام علیکہ یا رسول اللہ، وعلیکہ السلام کہہ کے میرے نبی نے اس بابے نو قریب بلایا۔ بابا رو کے کہنے لگا کمری والے بھلے بھاگ میرے، تساں یاد فرمایا یا رسول اللہ میں حاضر ہوں سونیا، حکم ہوئے کریم۔ میرے کریم آقا علیہ السلام نے اس نوجوان پر اشارہ کیتا، حضور نے فرمایا بابا اے نوجوان تیرا کی لگ دے؟ ہن میرے بال توجہ کرو تے جملہ سنو۔ جدو حضور نے پوچھنا بابا تیرا کی لگ دے، بابے دی نگاہ اٹھی پتر دے چہرے تے پئی تے بابا رو پیا تے رو کے کہنے لگا کملی والیا اے میری جان ہے، اے میری جان ہے کملی والیا۔ صحابہ رون لگ پے۔ میرے کریم نے فرمایا پھر جڑی تیری جان ہے نا، اج نے تیری شکایت تیرے نبی دی بار کے چلے گئی۔ بابا تے ٹاؤں مار کے رو پیا۔ اج بابا رو رہا تے جبریل امین آگے تے عرض کی تھی یا رسول اللہ، اللہ فرماتا کہ اس بعد جو سنے ہو تے فیصلہ بعد جو کریو۔ اللہ فرماتا سونے جدو اے بابے نو تیرا پیغام ملے نا کہ کملی والے مدینے بلا رہے تے بابا گھروں ٹریا، گھر تو لے کے تواڈے کول آؤں تک اس بابے نے اپنے دل وچ نا اپنے پتر دے غام وچ کوئی عربی دے شعر پڑھے نے۔ اس بابے نو کبو شعر سنا۔ نبی کریم نے فرمایا بابا سنیا تو اپنے پتر دے غام وچ کوئی دکھڑے چکے شعر پڑھے نے، وہ شعر سنا۔ بابا رو کے کہنے لگا تو واقعی سچا نبی ہے۔ فرمایا کیوں؟ کہنے لگا سنیا وہ شعر تے اجے میرے کنا نے بھی نہیں سنے، میں تو دکھڑے دل چی رکھے لے، تینوں انہاں دی بھی خبر ہوگی۔ میرے کریم نے فرمایا بابا وہ شعر سنا۔ کوٹلی لوہارا والے ہونو بابا شعر سنا میں لگا، سنو بابے دا دکھڑا تے اپنے اپنے گرے بہانا چے جاتی پائیے۔ بابا رو کے کہنے لگا کملی والے میں جوان ہویا شادی ہو گئی، اللہ دی بار کا چردہ کردہ رہا یا اللہ میں نے ایک بارش دے دے پتر دے دے۔ ادھی رات ویلے کعبے دے پکڑ پردے پکڑ کی عرضہ کردہ رہا، میں عرضہ کردہ رہا یا اللہ ایک بڑے پیدا سارا دے دے، ایک پتر عطا کر دے۔ اس ایک پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میں با نبیاں بھی منگے آؤ کر کر عزیر بہانے کردہ کملی والے ادھی رات ویلے کعبے چ دعاواں کردہ رہا، اللہ کریم نے منو بچہ عطا کر دیتا ہوں۔ کہنے لگا کملی والے آؤ یہ دنیا بھی آیا میں پہلی بار انہوں گھوٹی چٹھا کے بیکھے آؤ، پہلی نگاہ چیئے میری جان بن گیا۔ کملی والے آؤ ساری رات دے سرانے بے کے گزاری ہے، اے حسدہ سی میں حسدہ آسا، اے روندہ سی میں روندہ آسا۔ عرض کی تھی کملی والے آؤ انہیں کدے بیمارے ہو جانا، اے مرن دے خوف نل میں جوندہ ہی مر جاندہ رہے آؤ، اپنے لبا چلک میں نکال کے دے موچ ڈال دا رہے آؤ۔ عرض کی تھی کملی والے آؤ اے دی خوشی میری خوشی بن گئی، اے دا غم میرا غم بن گیا۔ عرض کی تھی کملی والے آؤ اے عرب دیاں پہاڑیاں گوانے سارا دن انہوں قدیاں تے اٹھا کے پہاڑاں دیاں سیران کراندہ رہے آؤ۔ عرض کی تھی کملی والے آؤ بیلا گزردہ جا اور یا گزردہ جا رہے آؤ، اے دے بال کالے ہو گئے میرے چھتے ہو گئے، اے دی کمر سدھی ہو گئی میری کمر جھک گئی، اے دے تے جوانی دی بہوریں آ گئی، میرے تے بڑے پہ دی خزاں آ گئی۔ آجو بیلا آ گیا میرا پتر میرے نبی نو میری شکایتاں کردہ ہے۔ عرض کردہ کملی والے دسو میرا پتر کی کہندہ ہے؟ نبی کریم نے فرمایا پتر کہندہ ہے ابا جی نو منع کرو، میرے کل کمائی جو پیسے نہ ہونگے، میں اپنے باپ نو نہیں پال سکدا۔ تابے دیا چیخاں نکل گئیاں۔ عرض کردہ کملی والے جو دل کردہ فیصلہ کردے آجے سنے اے
میری کمائیاں کھا کے پلن والا ایدی کمائی جو میرے حصے مک گئے نے اپنے لباں جو لکمے نہیں کاؤن کے دے لباں کے ڈال دارے آؤ ارد کرد کملی والے میں دی دولت کی کرنی ہے میں سنیا مدینے والے نبی نے آکھے ہیں جدو بیٹیاں تے بہنا بوبے آ جان انہاں نو خالی نہ بھیجے آ جائیں ارد کرد کملی والے ایدیاں بہنا ملنے ہوندیاں نے میریاں بہنا بھی ملنے ہوندیاں نے ایدیاں بہنا تے میریاں بیٹیاں بھی ملنا دیاں نے کملی والے دیاں پھپھیاں میریاں بہنا ملنا ہوندیاں نے کملی والے کمان جوگا نہیں رہا ہاتھ کمب دینے کمر جھک گئی ہے سنیا بیٹیاں نو خالی کی میں بیجا جدو تیاں دے ٹورن دا ویلا آوندا ہے اے دے کولوں پیسے لے کے اپنی بیٹیاں نو دے دینا اے دے کولوں لے کے بہناں نو دے دینا بابا رو کے کہن لگا کملی والے آؤ کہ تسی فرما دے اج تو بعد کچھ نہیں لواں گا بابے نے درد نال اپنی کہانی سنائی صحابہ داڑا مار کے رو رہے میرے نبی دیاں کجبیت روی آ گئے نوجوانوں فیصلے دا ویلا آیا رحمت عالم اٹھ کے کھڑے ہو گئے اس نوجوان دے قریب آئے نبی کریم نے دے سینے تے مکہ مارے آؤ مکہ مار کے فرمایا سن بابے دی شکایت کرنا والی آؤ فرمایا سن محمدی عدالت فیصلہ آؤ فرمایا انت و مالک لیبیکا فرمایا محمدی عدالت فیصلہ بے جی میں تو اپنے باپ دیں تیرا مال بھی تیرے باپ دائے تیری کمائی بھی تیرے باپ دیئے نوجوانوں الجنت میں رجحال چون والو نبی کریم نے فیصلہ فرما دیتا انت و مالک لیبیکا اپنی کمائیاں تے مان نہ کری فرمایا تو تے آپ اپنے باپ دا حصہ ہے اپنے باپ دے حصے کڈن والا کھونے میں فرمایا جی میں تو باپ دیں تیری کمائی تے تیرے پیسے دولت بھی تیرے باپ دیئے تیرا مال بھی تیرے باپ دے میاں صاحب فرما دینے اے ویر ویران دے کوئی پیری ہون دے اے ویر ویران دیاں باما اے باپ سران تے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں اے باپ سران دے او تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں یوسف دے ویراں وال ویکھیے تے لگدا ہو رہے ویر یوسف دے ویراں ورگے ہی ہوندے نے بے وفا ہی ہوندے نے کھوہ چ سٹن والے ہی ہوندے نے جے یوسف دے ویراں وال ویکھیے تے میاں صاحب فرماندے نے ویر ویراں دے ویری ہوندے پر جے کربلا چ حسین دے ویر عباس وال ویکھیے تے پھر پتہ لگدا کھوہ چ سٹن والے بھی بھرا ہی ہوندے نے پر بازو کٹان والے بھی بھرا ہی ہوندے نے جے ادھر ویکھیے تے ویر ویراں دے ویری ہوندے تے جے ادھر ویکھیے تے ویر ویراں دیاں باواں باپ سران دے تاج محمد ماما ٹھنڈیاں چھاواں باپ سران دے تاج ہوندے نے ہر انسان اپنے نام نال اپنے باپ دا نام لکھ کے فخر محسوس کردا ہے کہ انہاں نے اپنے ابو دے متعلق دسیا نا پوترے نے کہ میں فلاں دادے دا پوترا انسان اپنے باپ دادے دا نام لکھ کے فخر کردا ہے فخر ہوندے نے باپ سران دا تاج محمد ماما ٹھنڈیاں چھاواں منبر رسول تے بیٹھ کے دعویٰ کرنا بے شک میرے تو پہلے تے میرے تو آن والے سارے نو پوچھ لیو جے تو چاہنا نہ دنیا و آخرت دی بھلائی تے میرے ملت دے نوجوانہ سویرے اٹھ کے اپنی امی دے قدم تے ابو دے ہاتھ چوم میں منبر تے بیٹھ کے دعویٰ کر رہا اس دن زمانے چا تیری کنڈ کوئی نہ لا سکے گا تو سویرے اٹھ کے ماں دے قدم تے باپ دے ہاتھ دا بوسہ لیا کر